بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویورز خیریت نال ہو دے. دوستو آج پھر تواڈے واسطے دو جانوراں دی ویڈیو لے کے حاضر ہوئے ہیں. دوستو دونوں جانور فروخت ہو چکے نے. ویسے تساں دونوں جانور ساڈے اگے چینل تے ساڈے فیس بک تے ساڈے فیس بک گروپس تے ساڈی آئی ڈی تے وی ویکھے ہون دے. ماشاءاللہ دونوں جانور دوستو بہت اعلی نسل دے، بہت اچھے. باقی اگوں مالکاں دے نصیب نے. ایک گاں ماشاءاللہ ساڈے کول سو وی گئی ہے. تے دوستو اے بھائی ہوری لاہور دے نے، تے اے تقریباً سندر دے قریب ہی انہاں دا کوئی فارم ہے یا ڈیرا وغیرہ وے اوتھے. تے منصور بھائی نے جانور لے نے، اللہ پاک انہاں نصیب کرے. اس تو بعد ایک رانا طاہر صاحب نے جڑے نمائندگی کرتے رہے نے، جنہاں لے کے دیتے نے. ماشاء اللہ ساڈا چینل ساڈے آئی ڈی وغیرہ کافی عرصے تو واچ بھی کر رہے سن، تے انہاں دی کوشش سی کہ جانور لا دے. اللہ کیتا انہاں نوں اچھے جانور بھی مل گئے. ماشاء اللہ ایک دیاں تے دو گاواں ہو گئیں. اللہ کرے دوسری گاں بھی انہاں دی وچھی دے، دوسری گاں بھی وڈی گاں ہے، گوال والی گاں. اللہ پاک وہ بھی بہت اچھے نکلے نے. ایک ریکویسٹ ہے رانا صاحب تے منصور بھائی، ویڈیو دیکھو واچ کرو، تے جس ٹائم جانور تہاڈے کول اترن اپنے جانوراں دے تھان شان چیک کر لو، تسلی کر لو. ٹھیک ہے، سال یہ چیزاں نے اگوں دے نصیب. بھائی انہوں نے کیا بھی سی آ جاؤ، پھر بھی کیا آ کے موقع تے دیکھ لو، لیکن وہ کہندے جی اسی چار پانچ دن نہیں آ سکتے. اگے چار پانچ دن ہو گئے انہاں جانور اساں روکے نے، پھر اتنا دیر اسی نہیں بندہ کر سکدا، کیونکہ اتنے جانور روکن شروع ہو جائیے پھر ساڈا اتنا نظام نہیں، اتنا چارہ نہیں ہوندا، اتنا وسائل نہیں نے کہ جانور روکدے رہیے، تے پھر اگوں مال لیا نہیں سکدے اسی. تے ماشاء اللہ جی اللہ پاک نصیب کرے نے جی چوڑیاں پیڑیاں چگڑیاں دے. ماشاء اللہ دوستو گاں بہت اعلیٰ، چولستانی فریزین دوویں گاواں کراس گاواں نے دوستو، گرمی سردی برداشت کرنے والی گاواں نے، لیکن پھر بھی دوستو سانبڑیاں پہندیاں نے. سانبڑ تو بغیر دوستو کہ کوئی نہیں آل ہوندا، آکھیے کہ بغیر سانبیا اے دودھ دین یا بغیر سانبیا رہ پین. دوستو انہاں دی خدمت کرنی ہوندی، انہاں دی کیئر بچیاں ہر کرنی ہوندی جانور نے. تے انشاءاللہ امید ہے انہوں پسند بھی آن دے، جانور بھی جائز نے. تے جی انہاں آکھیا اونج کر لیا، تے انہاں نصیب ہون. اللہ پاک خیر و عافیت نال انہاں دے جانور انہاں دی امانتا انہاں تک پہنچن دی دوستو ساڈی پوری کوشش ہوندی ہے. تے ماشاءاللہ جی دوویں گاواں دوستو چلیاں گئیاں ساڈے ڈیرے تو، اللہ کرے خیر و عافیت نال انہاں دیاں دوویں گاواں دوستو انہاں تک پہنچ جان دی. اے گاں ماشاءاللہ دوستو کراس گائیں دوستو، ماشاءاللہ وڈی گائیں، بھاری بھارا جانور ہے. تھان چڈی والی گائیں ہلی کچی دے، کچھ دن گاں نے کٹ جانے ماشاءاللہ. تے دیکھو اللہ پاک دی زندگی کرے دوستو. تے گڈی جانا سو اللہ خیر و عافیت نہ لے کے جائے، اللہ پاک بھائی ہوراں دے نصیب کرے جی، چوڑیاں پیڑیاں چگڑیاں دے جی. تے دوستو اے دے تو علاوہ اس ٹائم حاجی صاحب کول تین چار جانور ہور کھڑے نے، کسے دوست نوں کسے بھائی نوں چاہیے ہون او رابطہ کر سکدے نے. دوستو ایک ہور دو گاواں آئی صاحب لے رہے نے، اللہ کرنا انشاءاللہ سودا ہو جانا ہے. تے باہر دیاں گاواں نے دو، تے بہت اعلیٰ اگے گاواں آئیاں سن دوستو چار، لیکن انہاں تو بھی ایک گاں بہت اعلیٰ ہے، بہت اعلیٰ گاں ہے. انہاں تو وڈی، انہاں تو بھاری گاں، تے انہاں تو تھن چڈا زیادہ تے خوبصورت. منہ چو چھگی ہے دوجا صبح سونا سو حاجی ریلی اتھے ہی سن. مین فون بھی کیتا نے کال بھی، بیٹے اے گاں لے رہے ہیں. میں کہ لے لو آئی صاحب اچھی گاں، یہ گاں نصیب نے ساڈے بھی، جس بندے بھی لینی ہے. تو ان شاء اللہ دوستو تہاڈے نال اگے بھی گپ شپ ہوندی رہندی ہے، پھر بھی ہوندی رہنی ہے. اللہ پاک بھائی منصور نوں تے بھائی نوں نصیب کرن دی ہے جانور چونے پینے چگڑیاں دے جی. باقی ان شاء اللہ دوستو تہاڈے نال اگے بھی رابطہ ہوندا رہندا ہے، گپ شپ ہوندی رہندی ہے، ہوندی رہنی ہے ان شاء اللہ جی. اللہ پاک بہتر کرے دا دعا گو ہاں دوستو. تو ان شاء اللہ اور کسی دوست نے دوستو جانور اپنا کوئی سیل کرنا ہو جائے سرگودے دے ایریے چ ہوئے ساڈے نال رابطہ کر سکتا ہے، تو اور کسی نے دینا ہوئے تاں بھی رابطہ کر سکتا ہے. گاں اچھی ہوئے ان شاء اللہ لواں دے بھی خریداں دے بھی. باقی ان شاء اللہ دعا گواں دوستو. اگلی ویڈیو تو اجازت چاہواں تو دوستو اللہ حافظ، دعاواں یاد رکھیو جی، اپنا خیال رکھیو جی.
कोई जाएगा।